حضرات محترم الحمد للہ ثم الحمد للہ استاد کامل نے کیا تھی جو سڑکاں تے ہوئی ہے تے تمنگر ہوئی ہے جو سڑکاں تے ہوئی ہے تے تمنگر ہوئی ہے جو مائکاں تے ہوئی ہے تے کلندر ہوئی ہے جو سڑکاں تے ہوئی ہے تے تمنگر ہوئی ہے جو مائکاں تے ہوئی ہے تے کلندر ہوئی ہے تے جے کدی ان دی حکومت نال دامن پھر اینا ہی ہوندا کہ اندر ہوئی ہے اس واسطے الحمدللہ میں مائک نو بھی سمجھنا تے مقبے نو بھی سمجھنا اور تمہید ایک نہ خود نے دو سر سنائی اور گل کرا تے پونا گھنٹہ نقابت کرا ایک عالم دین جن نے قرآن تے حدیث سنانا ہے او دا تعارف نہ کراوا تے پھڑے مو نقابت دا الحمدللہ الحمدللہ نقیب یہ کوئی ایویں ڈیوٹی نہیں رب نے کیا جبریل جی رب جلیل رب نے کیا جبریل جی رب جلیل فرمایا میرا پروگرام ہے میرا پروگرام ہے یا اللہ کی پروگرام ہے میں چاہنا میں سونے کا ملاپ نہ کر لوا فرمایا میں خطیب پڑھا گا تو نقیب پڑھ جا چلا کرنا کی ہے محبوب دی نعت پڑھا گا میاں محمد تک ساتھ میں زہر اللہ میں ساتھ کبھیین انشاءاللہ بھائی زہر اللہ میں ساتھ کبھیین اس سارے نسل اچھے اتنو دیتا آتا فرمایا صدر نشین دیوار حشرتا صدر نشین دیوار حشرتا کل نبی محتاج ہونا دے نفرا مان بولا او محبوب حبیب روانا حامی روز بچھڑتا آپ یتیم یتیمہ تائی حق سرے دے دردہ آنے والے خطیب کسی تعارف دے محتاج نہیں اور نہ میری الفاظی نہ میری اگلہ او نہ کی نسبت او نہ تعلق او نہ رابطہ جیڑا میرے تک پہنچے ہے الحمدللہ ثم الحمدللہ انہاں دا بولنا ہی انہاں دا تعارف ہوئے میں اس گل تو اگاں انہاں دا تعلق نسبت دا کس ذات نال ہے جس شخصیت نال ہے میں انہاں نوں حامی سنت کہاں قاطع نجدیت کہاں قاطع دیوبندیت کہاں یا وہابیت یا رد شیعیت کہاں جو بھی کہاں حامی شریعت کہاں حامی سنت کہاں یا امامہ دے وچ اج دے جڑے مولوی ساڈے مسلک دے پاسدار نے انہاں دے وچ شمس العلماء بھی کماں تے برحق کے شمس العلماء بھی کماں تے برحق کے کیونکہ میرے حضرت جد اج بھی گڈی اگر میرے پیر صاحب دی تسی ویکھو گے کہ او دے وچ تانوں انہاں دی کیسٹ مل جائے کیونکہ سرکار بے بہارے مولوی سنت دے آتی نہیں الحمدللہ اے پتہ لگ گیا ہے رسالت